ملک بھر وچ اج 5 اگست 2019 دے بھارتی اقدامات دے خلاف یوم استحصال کشمیر ڈے منایا جا رہیا اے۔ یوم استحصال کشمیر دے دن دے موقع تے وزیر اعظم پاکستان اج آزاد کشمیر دی قانون ساز اسمبلی دے خصوصی اجلاس نال خطاب کرن گے، جدکہ اسلام آباد وچ واک دا وی اہتمام کیتا گیا اے، جیہدے وچ پارلیمنٹیرین سمیت مختلف مکاتب فکر دے لوک شریک ہون گے۔ بھارت دی مودی سرکار نے 5 اگست 2019 نوں کشمیریاں دے ایہناں دے رہے سہے حقوق وی چھن لتے سی۔ مودی سرکار نے بھارتی آئین دے آرٹیکل 370 ختم کر کے مقبوضہ کشمیر دے تن ٹکڑے کر دتے سی تے مقبوضہ کشمیر دی ریاستی حیثیت وی ختم کر دتی گئی سی۔ یوم استحصال دے موقع تے اپنے خصوصی بیان وچ صدر آصف علی زرداری نے کہیا اے کہ بھارت نے مقبوضہ کشمیر دی متنازعہ حیثیت کمزور کرن لئی 5 سال قبل یک طرفہ تے غیر قانونی اقدامات کیتے۔ وزیر اعظم شہباز شریف نے یوم استحصال دے موقع تے کشمیر عوام دے بے مثال حوصلے، جرات تے بہادری نوں سلام پیش کردے ہوئے کہیا اے کہ بھارت 5 اگست 2019 دے یک طرفہ تے غیر قانونی اقدامات نوں واپس لوے۔ راولپنڈی جماعت اسلامی دے دھرنے دا 11واں دن، شرکا دی تعداد وچ مسلسل اضافہ۔ بجلی دے بل، بے جا ٹیکسز، آئی پی پیز توں معاہدے، پٹرول دی قیمتاں تے دیگر مطالبات لئی جماعت اسلامی دا لیاقت باغ چوک وچ جاری دھرنے توں اج 11واں دن اے۔ دھرنے وچ ملک بھر دے آئے ہوئے شرکا دا جوش و خروش دیدنی اے۔ پیر دے روز وی جماعت اسلامی دے احتجاجی دھرنے دے شرکا لئی ناشتے دا اہتمام کیتا گیا سی، جدکہ ایس دوران تاجر تنظیماں دی جانب توں جماعت اسلامی دے احتجاج دی حمایت کردے ہوئے دھرنے وچ شرکت کیتی جا رہی اے۔ ایس سلسلے وچ تاجراں دھرنے دے اطراف وچ اپنی حمایتی بینرز وی آویزاں کر دتے نیں۔ اج مغرب توں بعد دھرنے دے مقام تے بڑا جلسہ ہوئے گا، جیہدے وچ تاجر تنظیماں وی شرکت کرن گیاں۔ وزیر اعظم توں درخواست اے کہ ایف آئی اے سائبر ونگ نوں بند کر دوو۔ لاہور وچ میڈیا نال گفتگو کردے ہوئے عظمیٰ بخاری نے کہیا اے کہ ایف آئی اے سائبر کرائم ونگ آلے میرے توں پچھدے نیں کہ کون کون سے اکاؤنٹ تے ویڈیو پوسٹ ہوئی اے، گل ٹویٹر تے آ جاندی اے۔ پاکستان وچ وی پی این کیوں چل رہیا اے؟ ایہہ بس بیٹھ کے تنخواہاں لے رہے نیں۔ سائبر ونگ نوں پتہ ہی نہیں کہ کرنا کی اے۔ وزیر اعظم توں درخواست اے کہ ایف آئی اے سائبر ونگ نوں بند کر دوو۔ صوبائی وزیر اطلاعات دا مزید کہنا سی کہ بشریٰ بی بی the کوئی ڈیپ فیک ویڈیو نہیں بنائی گئی۔ میرے بیٹے دے نال لگی تصویر تے غلط گلاں کیتیاں جا رہیاں نیں۔ کس نے ایہناں نوں عزت اچھالن دا اختیار دتا؟ دوسری جانب لاہور ہائی کورٹ وچ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نوں مبینہ ویڈیو کارروائی دی درخواست تے سماعت ہوئی۔ عدالت نے کیس دی سماعت 29 اگست تک ملتوی کر دتی۔ وزیر اعظم نے پاور سیکٹر وچ سٹرکچرل ریفارمز تے عمل درآمد لئی ٹاسک فورس قائم کر دتی۔ وفاقی وزیر توانائی اویس لغاری اٹھ رکنی ٹاسک فورس دے چیئرمین ہون گے تے وزیر اعظم دے معاون خصوصی محمد علی ٹاسک فورس دے کو چیئرمین ہون گے، جدکہ لیفٹیننٹ جنرل محمد ظفر اقبال ٹاسک فورس وچ نیشنل کوآرڈینیٹر ہون گے۔ ایس توں علاوہ گریڈ 21 دے افسر سید ذکریا علی شاہ کمیٹی دے ممبر مقرر ہون گے تے نیپرا، سی پی پی اے، پی پی آئی بی تے ایس ای سی پی توں وی اک اک ممبر ٹاسک فورس وچ شامل ہوئے گا۔ ٹاسک فورس دے ٹرمز آف ریفرنس وچ جاری کیتے گئے نیں۔ ٹاسک فورس امور کی انجام دہی لئی سرکاری یا نجی سیکٹر توں کسے وی ماہر دی خدمات لے سکدی اے۔ ٹی او آرز دے مطابق ٹاسک فورس کیپیسٹی پیمنٹس کم کرن تے بعض پاور پلانٹس بند کرن لئی سفارشات مرتب کرے گی، جدکہ ٹاسک فورس آئی پی پیز دے قیام، پیداواری لاگت توں متعلق اقدامات دا وی جائزہ لوے گی۔